یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا میں توڑا غلام حضور توڑا کلمہ پڑھنا لجپالا میں توڑا دیوانہ تے مستانہ ماں صبح کروں جانا محنت مزدوری کرن شام پیندی ہے مزدوری کر کے واپس لوٹنا جڑے مینوں مزدوری دے پیسے لب دینے او لے آکے میں اپنے والد صاحب دے ہتھاں تے رکھ دینا اپنے والد دے گرامی نو دے دینا حضور نے فرمایا پھر غلاماں دا سونیا اگلے دن پھر میں مزدوری تے ٹر جانا سارا دن مزدوری کرنا شام پیندی ہے میں واپس لوٹنا جڑے مینوں مزدوری دے پیسے لب دینے اور لے آکے میں اپنے والد صاحب دے ہتھاں تے رکھ دینا روزانہ کوئی عمل کرنا روزانہ مزدوری کرنا روزانہ مزدوری دے پیسے لب دینے لے آکے میں اپنے والد صاحب دے ہتھاں تے رکھ دینا حضور نے فرمایا پھر غلاماں دا سونیا میں روزانہ اپنے والد صاحب نو پیسے دینا تے میں جدو چند دنوں تو بعد اپنے والد صاحب نو پوچھنا میرے ابا جان لیاؤ گا میرے پیسے دا حساب دیو میں ویکھا میرے پیسے کنے کو جمع ہو گئے نے میرے پیسے کنے کو جڑ گئے نے اللہ دے نبی نے فرمایا پھر غلاماں دا سونیا میرے ابا جان آندے نے پترا میں تیرے پیسے خرچ کر چھڑے نے حسب ضرورت لگا چھڑے نے حضور نے فرمایا پھر غلاماں دا سونیا محنت مزدوری میں کرنا ہاتھ حلال دی کمائی لے کے آنا آ کے اپنے والد صاحب دے ہتھاں تے رکھنا تے میرے والد صاحب خرچ کرن لگیاں مینوں پوچھ دے بھی نہیں مینوں دس دے بھی نہیں حضور خرچ کر چھڑ دینے اللہ دے نبی نے فرمایا پھر غلام دا سونیا میرے والد صاحب نو بلاؤ بلا کے سمجھاؤ کم از کم خرچ کرن لگیاں مینوں تے پوچھ لین کرن مینوں تے دس لین کرن اللہ دے نبی نے فرمایا اے میرے غلاما جا تو اپنے باپ نو لے کے آ او صحابی اپنے باپ نو لے کے آیا حضور دی بارگاہ چ حاضر ہو گیا اللہ دے نبی نے فرمایا اے میرے غلاما دس تیرا کی لگدا ہے حضور اے میرا باپ لگدا ہے اللہ دے نبی نے فرمایا اے میرے غلاما سن لے تم ہی اپنے باپ دا ہے تیرا کمایا ہویا مال بھی تیرے باپ دا نعرہ تکبیر اللہ اکبر اللہ دے نبی نے دیکھو کیسی تربیت فرمائی ہے حضور نے فرمایا میرے غلام سن لے جویں تیرے اوتے حق ہے ایویں تیرے باپ نو تیرے مال اوتے بھی حق ہے حضور فرماندے نے تینوں کوئی حق نہیں کہ تو اپنے باپ کولوں پیسیاں دا حساب پوچھدا پھرے تیرا باپ جدوں چاہے جس طرح چاہے جویں چاہے تیرا مال خرچ کرے تینوں کوئی حق نہیں کہ تو اپنے باپ کولوں پیسیاں دا حساب پوچھدا پھرے اللہ دے نبی نے دیکھو کیسی تربیت کیتی ہے مسلمانوں ہن صحابی نو حکم ہے تے میں تسی کس باغ دی مولی ہاں صحابی نو حکم ہے تے میں تسی کس باغ دی مولی ہاں باپ نو اپنی اولاد دے مال تے مکمل حق ہے جدوں چاہے جویں چاہے جدے تے چاہے اپنی اولاد دا مال پیا خرچ کرے اللہ اکبر کبیرہ مسلمانوں توجہ چاہنا ہن اوہی صحابی ابو داؤد شریف دی روایت ہے اوہی صحابی ساری زندگی باپ دی خدمت چ گزاری جو کمایا باپ نو دیتا او دے باپ دا مسلمانوں ایک وقت آیا دنیا تو چلا گیا او صحابی نبی کریم دی بارگاہ چایا حضور اج میرے باپ دا انتقال ہو گیا ہے حضور میرا باپ دنیا تو چلا گیا ہے انج لگدا ہے جویں میرے وجود وچوں بھی جان نکل گئی ہے حضور انج جویں میرے وجود وچ بھی جان نہیں رہی شاعر نے کیا خوبصورت انداز اپنایا ہے شاعر بول کے آندا ہے جس باغ دا مالی ٹر جاوے اس باغ چی شاہ کوئی نہیں جس باغ دا مالی ٹر جاوے اس باغ چی شاہ کوئی نہیں جس باغ دا مالی ٹر جاوے اس باغ دی چھاں کوئی نہیں جدو باپ کسے دا مر جاوے پھر جسم چ رہندی
جہاں کوئی نہیں جدو باپ کسے دا مر جاوے پھر جسم چ رہندی جہاں کوئی نہیں او باپ دے خدیاں یارو سارے اپنے بندے نے جدو باپ کسے دا مر جاوے پھر پھڑ دیو دی باں کوئی نہیں جس باغ دا مالی ٹر جاوے اس باغ چ رہندی چھاں کوئی نہیں۔ اللہ دے نبی نے دیکھو کیسی تربیت فرمائی ہے، حضور دا سمجھانا دیکھو، حضور دا درس دیکھو، حضور اپنے غلام نو کی فرما رہے نے جی میں تیرے اتے حق ہے ایویں تیرے مال اتے بھی تیرے باپ نو مکمل حق ہے۔ یہ تے والد دی شکایت لے کے آتے نبی پاک نے تربیت فرمائی۔ ایک اور صحابی حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دی بارگاہ دے اندر اپنی والدہ ماجدہ دی شکایت لے کے حاضر ہو گئے، یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنیا